اچھا انسان آخ تا دے دن اے نظر دا بڑا کوئی کمال ہوندے اگر کوئی شخص آخ دے نا نظر دا کوئی کمال کہنے تو میں ایک خدمت عرض کرے نا بعض دفعہ بچہ بڑا روندا پیا ہوندے تڑپ دا پیا ہوندے اکھاں وچوں ہنجوں آویندین ماں دا دودھ نہیں پیندا ایڑیاں زمین دے تے رگڑیں دے سرکے چاہدن ویڑے وچ نہ ہوئے کلٹیاں بازیاں ودا کھانا ہوندے او فوراً کو چاہتے نا سا استاد انہوں کول پہنچ وینے او جلے مولوی صاحب قاری صاحب استاد جی انہوں کول پہنچ دے تو استاد جی اور میں سورت فاتح شریف پڑھ دے آیت الکرسی پڑھتے وَمَا أَنفَقْتُم مِّن نَفَقَةٍ أَوْ نَذَرْتُم مِّن نَذْرٍ فَإِنَّ اللَّهَ يَعْلَمُ وَمَا لِلظَّالِمِينَ مِنْ أَنصَارٍ دا پھوکا مرے دن فوراً استاد جی اور کو نا جمعی آویں دی سرکے چاہتے ہیں اباسی آویں دی ایڈو استاد اور کو اباسی آندی ہے کیونکہ استاد جی اور تھوڑے جے عامل ہوندے پتہ ہوندے تو فوراً اکھیں چو پانی آویں دے استاد جی اور عمل آکھ دے دن ایک نظر لگ گئی ہے کمال ہے بالو تے گندی نظر لگے او اثر کرویں دی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بالو تے گندی نظر لگے او اثر کرویں دی ہے تے کہیں دے تے ولی دی نظر لگے اللہ اکبر نعرہ تکبیر اچھا بول میرا بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلاف مجھ پہ محشر میں نصیر ان کی نظر پڑ ہی گئی کہنے والے اسے کہتے ہیں